رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے قربانی دی آمد آمد ہے قربانی دی مناسبت نال اس مہینے اندر خصوصاً حضرت ابراہیم علیہ السلام و سلام دی سیرت دا تذکرہ بیان کیتا جاندا ہے. حضرت ابراہیم علیہ السلام و سلام نے جس وقت اپنی قوم نو دیکھیا کچھ لوگ زمینی بتاں دی پوجا کر رہے نے اور کئی لوگ آسمان دے سورج چند اور ستاریاں دی پوجا کر رہے ہیں. آپ نے زمینی بتاں دی تردید آسمان دے سورج چند اور ستاریاں دی تردید دے معاملے اندر اپنی قوم نو سمجھان واسطے رب دی توحید دی دعوت دین واسطے بڑا پیارا انداز اختیار کیتا. رات دا اندھیرا چھا گیا, اللہ دے قرآن نے بیان فرمایا آسمان دے اوپر ایک ستارہ نکلیا. آپ نے فرمایا ہاں ربی, اے میرا رب ہے. کچھ وقت گزر جان تو بعد ستارہ چھپ گیا, اس دی روشنی ختم ہو گئی. کہنے لگے میری قوم چھپ جان والے نو غروب ہون والے نو میں اپنا رب تسلیم نہیں کرتا. کچھ وقت گزریا آسمان دا چند نکلیا. آپ نے فرمایا ہاں ربی, کیا یہ میرا رب ہے؟ کچھ وقت گزریا آسمان دا چند غروب ہو گیا.
آپ نے پھر فرمایا کہ میری قوم غروب ہونے والے نو میں اپنا رب تسلیم نہیں کرتا، اگلی صبح آسمان دا سورج نکلیا، چمکیا دمکیا، کہن لگے ہاذا اکبر، یہ سب تو بڑا ہے، یہ میرا رب ہے۔ کچھ وقت گزر جان تو بعد آسمان دا سورج غروب ہو گیا، کہنے لگے میری قوم میں غروب ہون والیاں نو، چھپ جان والیاں نو اپنا رب تسلیم نہیں کرتا۔ نوجوانوں بزرگوں، وقت گزرتا جا رہا ہے، گزرتا جا رہا ہے، آپ نے ایک دن اپنے گھروں تبلیغ دا، واعظ و نصیحت دا آغاز کر دیتا۔ سب تو پہلے آپ نے اپنے والد محترم نو بڑے پیار نال، بڑی محبت نال، بڑی عقیدت نال سمجھایا، اور رب دی توحید دا درس دیتا۔ کہنے لگے ابو جی میری بات سنو، میری بات تے غور کرو۔ لکھیا کتھے؟ اے رب دا قرآن نوٹ فرماؤ، میں چاہنا کہ اج میں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت دے حوالے نال تہانوں کثرت نال اللہ دا قرآن سناواں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے والد نو پیار اور محبت نال بلایا، رب دی توحید دی دعوت دیتی۔ کہنے لگے ابو جی یا عبد لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، یا عبد انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اهدک صراطا سویا۔ ابو جی نوجوانوں ذرا توجہ کریں، آج حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دے پیغمبر نے، اللہ دے نبی نے، خالق کائنات نے آپ دے سر دے اوپر نبوت دا تاج رکھ دیتا ہے، آپ رب دے پیغمبر نے تے باپ مشرک، لیکن آپ نے محبت دا دامن، پیار اور عقیدت دا دامن ہتھوں نہیں جان دیتا، اپنے باپ نو پیار نال بلا رہے نے، محبت نال بلا رہے نے، آندے نے یا عبد لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا،
ابو جی میری گل سن لو، جنہ دی تسی پوجا کر دے جے، جنہ دے اگے تسی سجدہ ریز ہندے جے، ابو جی اے نہ تواڈے نفع دے مالک نے، نہ تواڈے نقصان دے مالک نے، ابو جی اے اپنی اکھاں دے نال تہانوں ویکھ وی نہیں سکدے، اے جڑے انہاں دے کان آپ بنائے جے، انہاں کناں دے نال اے تہاڈیاں پکاراں سن وی نہیں سکدے، ابو جی نہ تواڈے نفع دے مالک نے تے نہ تواڈے نقصان دے مالک نے، انہاں دی پوجا نہ کرو۔ آپ پھر بیان کردے نے، یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فطب انی عہدک صراطا سویا۔ انداز دیکھنا، پیار دیکھنا، محبت دیکھنے، پتہ لگا کہ دنیاوی اعتبار نال تہاڈا والدین کیسا بھی ہے، انہاں دا احترام کرنا ہے، انہاں دی عزت کرنی ہے، انہاں دی تکریم کرنی ہے۔ آندے نے ابو جی میں تہاڈا بیٹا تے تسی میرے باپ جے، ابو جی میں تہاڈا بیٹا، میں تہاڈے دل دا ٹکڑا، میں تہاڈے دل دا گوشاں تے تسی میرے باپ جے، لیکن ابو جی ایک گل سن لو، جیڑا علم نبوت میرے کول آ گیا ہے وہ تہاڈے کول نہیں آیا، جیڑا پیغام رب دا، جیڑی دعوت رب دے میرے کول آئی ہے وہ تہاڈے کول نہیں آئے۔ ابو جی تسی میرے نالوں بڑے، میں تہاڈے نالوں چھوٹا، لیکن ایک گل سن لو، یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فطب انی عہدک صراطا سویا۔ ابو جی اگر کامیاب، سادہ ترجمہ قرآن دا، ابو جی اگر کامیابیاں چاہتے جے، اگر دوزخ تو بچنا چاہتے جے، جہنم تو بچنا چاہتے جے، ابو جی جنت دا داخلہ چاہتے جے، پھر تانوں میرے پیچھے لگنا پوے گا، میری تابعداری کرنی پوے گے، میری اطاعت کرنی پوے گے، ابو جی پھر تانوں پڑھنا پوے گا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اور نوجوانوں بزرگوں غور کریا جے، خالق کائنات نے اس روح زمین تے جتنے بھی پیغمبر بھیجے نے، ہر پیغمبر نے اپنی اپنی قوم نو جا کے دعوت دیتی ہے، او کائنات والیو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ او لوگو اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں جے، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں جے، رب تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں جے، اللہ تو علاوہ نہ تہاڈے کوئی نفع دا مالک ہے، نہ تہاڈے کوئی نقصان دا مالک ہے۔ اللہ دل جلال دی قسم ہے، جیڑا اس روح زمین تے اپنے رب تو علاوہ کسے اور نو مشکل کشا مندا ہے، حاجت روا مندا ہے، پگڑیاں بنان والا مندا ہے، اپنے نفع اور نقصان دا مالک منگدا ہے، اوندی دنیا وی برباد ہو جائے گی، اوندی آخرت وی برباد ہو جائے گی۔ ابو جی اگر کامیابی چاہندے جے پھر لا الہ الا اللہ پڑھ لو۔ اگلی بات ذرا غور کریا جے، ایمان تازہ کر لو۔ اندے نے یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن اسیا۔ اے میرے ابو جی
شیطان دی ہائے ہائے کیسا انداز ہے، کیسا پیارا انداز ہے، ابا کر کے نہیں بلا رہے نوجوانوں، ابو جی کر کے بلا رہے نے، پیار نال دعوت دے رہے نے، محبت نال دعوت دے رہے نے، ابو جی اے شیطان دی پوجا نہ کرو، اے تہاڈا وی دشمن ہے، اے رحمان دا وی دشمن ہے، ابو جی میں تانوں رب دی توحید دی دعوت کیوں دے رہا ہوں، میں رب دی توحید دا پیغام کیوں دے رہا ہوں، دن رات ایک کر کے معاملہ اے وے شاہ آبد، ہائے ہائے قرآن میں تیری عظمت تو قرآن کا قربان جاواں، سولما پارا ہے تے سورہ مریم ہے، شاہ آبد انی اخاف ایم السکان عذاب من الرحمن فتکون لشیطان ولی، ابو جی مینوں رب دے عذاب تو ڈر لگدا ہے، اگر تسی رب دی توحید نو قبول نہ کیتا تے تسی جنت اندر نہیں جا سکدے بلکہ جہنم اندر چلے جاؤ گے، او ویرو گل مقدرہ تو بغیر نہیں بندے، پاویں نبی دا پاپ ہووے چاہے نبی دا بیٹا ہووے چاہے نبی دا چچا ہووے چاہے پیغمبر دا رشتہ دار ہووے، گل مقدرہ تو بغیر نہیں بندے، نصیباں تو بغیر نہیں بندے، پاپ دے مقدر سونگ آئے نے، قسمتاں جواب دے گئیاں نے، آپ نے بڑا زور لگایا، ابو جی ابو جی ابو جی کلمہ پڑھ لو، رب دے توحید نو قبول کر لو، میری نبوت و رسالت نو من لو، لیکن باپ دے مقدر سو گئے نے، قسمتاں جواب دے گئیاں نے، اے باپ کی آندا اے، کالا اراغ بن انت ان آلہتے شاہ ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا، اللہ اکبر، ذرا غور کرنا، سبحان اللہ کہتے پابندی نہیں، ہر جمعے تانو کہنا پیندا ہے، جگانا پیندا ہے، بیدار ہو کے بیٹھیا کرو، محبت نال بیٹھیا کرو، اللہ دا قرآن سن کے کھل کھلا جایا کرو تے لے لہا جایا کرو، پھر اس دے اندر بڑیاں بہاراں نے، بڑیاں برکتاں نے، تو میرے بھائیو ذرا توجہ کرنا، باپ دے مقدر سونگ ہے، قسمت جواب دے گئی تے مینوں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آئے، کل قسمت تو بغیر نہیں بندے، مقدرہ تو بغیر نہیں بندے، او کیا کر دے سن، لے گئے نے جنت کوثر نہراں تے دورو آون والے، حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکالے، عربوں حبشوں شام عراقوں تے جانن گیا اگیرے، او باج نصیب نبی دے چاچے جڑے رہ گئے وچ اندھیرے، باپ دے مقدر سونگ گئے نے، قسمتاں جواب دے گئیاں نے، کہن لگا ابراہیم گل میری نوٹ کر لے، میں تینوں اپنے گھروں دے سنکالے دے دیواں گا تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا، میں تینوں اپنے گھروں نکال دیواں گا، او نوجوانوں بزرگو اج دا دور وی ذرا نوٹ کریں، اج اولاد اپنے ماپیاں نوں گھروں نکال دیئے، اج بیٹی اپنی ماں نو گھروں نکال دیئے، اج بیٹا اپنے باپ نو گھروں نکال لے، چار دیواری جو نکالن دی کوشش کردا اے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو دیس نکالے ملن لگے نے، پتھر مارن دیاں دھمکیاں دتیاں جا رہیاں نے، آندے نے ابراہیم
کریم میں پتھر مار مار کے تینو رجم کر دیواں گا اور میں تینو کروں تے سن کالے دے دیواں گا خلیل اللہ میں تواڈی عظمت تو قربان جاواں میں تواڈی شان تو قربان جاواں غصے وچ نہیں آئے ناراض نہیں ہوئے بلکہ جان لگیا آندے نے کالا سلام علیک کہہ دیو پھر کہہ دیو تاکہ موسم دی شدت ختم ہو جائے حدت ختم ہو جائے میرے بھائیو قبر دی گرمی دا خیال کرو جہنم دی اگ دے انگیارے دا خیال کرو اے دنیا دی گرمی اے گزر جائے گی جیسے بھی گزرے دل کل ایام نداولہا بین الناس دن اللہ تبدیل کر دے لیکن قبر دی گرمی دا خیال کریا کر اور جہنم دی گرمی دا خیال کریا کر اور ہر وقت دعا کریا کر اللہ ساڈی آخرت بہتر کر دے اللہ ساڈی قبر نو ٹھنڈیاں کر دے اللہ ساڈی قبر نو نور نال منور کر دے اللہ ساڈی قبر دی اندر ساڈی قبر نو جنت دا بغیچہ بنا دے اور خالقہ جنت دی اندر سانو داخلہ عطا کر دے تو میرے بھائیو ذرا غور کرنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو پتھر مارن دیاں دھمکیاں دتیاں جا رہی نے اور گھروں نکالن دے دیس نکالے مل رہے نے لیکن آپ جان لگے آمدے نے کالا سلام علیک کالا سلام علیک سأستغفر لك ربی انہ کا نبی افی ابو جی کرو نکال دیو پتھر مارو تہاڈی مرضی پتھر مار مار کے رجم کر دیو تہاڈی مرضی ابو جی کرو تیس نکالے دے دیو تہاڈی مرضی لیکن میں جان لگیا تہانوں سلام کہہ رہا تے ابو جی میں جتھے بھی جاواں گا سأستغفر لك ربی سأستغفر لك ربی انہ کا نبی حفیظ ابو جی میں تہاڈے واسطے مغفرت دیاں اور بخشش دیاں میں تہاڈے واسطے دعاواں کراں گا اللہ اکبر میرے بھائیو ایتھے ایک بات ذرا توجہ نال سننا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا جرم کیا ہے قصور کیا ہے غصے تے نہیں آئے گھروں نکل لگے ہاں جرم کیا ہے لا الہ پڑھ لو لا الہ جرم اے وے کہ اس رب دی توحید دی خاطر گھروں نکالیا جا رہا ہے جیڑا مالک جدو پچھلی رات دا ٹائم ہو جائے پچھلی رات دا وقت ہو جائے اللہ پہلے آسمان تے آ کے مینوں تہانوں آوازاں مار دے نے پکار دے نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اس رب دی توحید واسطے اپنا گھر چھوڑ کے اپنا وطن چھوڑ کے جا رہے نے اس رب دی توحید واسطے کہ جیڑا مالک جدو پچھلی رات دا ٹائم ہو جائے وقت ہو جائے اللہ پہلے آسمان تے آ کے مینوں تہانوں پکار دا ہے آوازاں مار دا ہے آجا منگ لے جو کو جچانا ہے پھر کہہ دیو پھر کہہ دیو آجا منگ لے جو کچھ اے کندے کول اج منگنا ہے جی اللہ کولو اللہ میرا تہاڈا جمعہ میرا پڑھانا تہاڈا سننا قبول فرمائے ٹھیک ہے کہ موسم دی شدت میٹر نے ساڈے کول لیکن سانو لائٹ دا نہیں پتا سی خرابی تو ہے انشاءاللہ اگلے جمعے تہانوں اس قسم دی خرابی دا سامنا نہیں کرنا پوے گا دیکھو میرے بچے دوڑ لگا رہے نے دونوں ہی کہ ساڈے نوجوان بزرگ دور دراز علاقے تے جمعہ پڑھن واسطے آندے نے انہاں نوں کسے قسم دی پریشانی دا سامنا نہ کرنا پوے اللہ تہاڈا آنا قبول فرمائے ذریعہ نجات بنائے
اللہ پہلے آسمان سے آ کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ چانا آئے تیرا رب ہاں کیوں شرمانا آئے در غیران تے کیوں تم جانا آئے کہو لا الہ کہہ دیو او بلند آواز نال کہہ دیو کہو لا الہ الا اللہ تے میرے ملن نوں لگدا کرایا نہیں میں کو دور محل بنایا نہیں چوکی دار میں پوے وچ بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ جے کر خاش ہووے میرے کل آنے دیے آ کے دل دے دکھ سنا نے دیے کوئی لوڑ نہیں ہو چیٹھی پانے دیے کہو لا الہ الا اللہ تے رواں جاگدا میں کدی سوندا نہیں اس رب دی توحید دی دعوت حضرت خلیل اللہ دے رہنے رواں جاگدا میں کدی سوندا نہیں ہے راکھی جگدی کراں او گلاوندا نہیں تو تاں پھر وی میرے بوئے تے آوندا نہیں لا الہ الا اللہ تے خالی ہاتھاں میں تیری جھولی بھر دیواں تینو مال اولاد تے سر دیواں تیری ہر مشکل میں حل کر دیواں کہو لا الہ الا اللہ حضرت ابراہیم علیہ السلام جان لگیاں گھروں نکل لگیاں ہائے اپنے باپ نو سلام کہہ کے گئے اور وعدہ کر کے گئے کہ میں تہاڈے واسطے مغفرت دی دعا کراں گا بخشش دی دعا کراں گا میرے بھائیو صحیح بخاری اندر لکھے ہے آخر وقت آئے گا قیامت کا دن آئے گا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا والد حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آ کے کہن دے میرے بیٹے ابراہیم تسی سچے میں جھوٹا ساں اج میرے واسطے دعا کر دیو اللہ میری مغفرت فرمائے اللہ میری بخشش فرمائے حضرت ابراہیم علیہ السلام نے تا وعدہ کیتا سی اور آپ پہ کہندے رہے ربنا وتقبل دعا ربنا وتقبل دعا نوجوان کدی تو بھی اپنی ماں لی دعا کر لیا کر اپنے باپ لی یہ دعا کر لیا کر تو تک گستاخیاں تے لک بنے نہ باپ دا احترام کرنے نہ ماں دا احترام کرنے اگر تینوں باپ دے احترام دا ماں دے احترام دا پتا چل جائے اللہ اکبر ماں دے قدموں دے تھلے جنت ہے اور باپ جنت دا دروازہ ہے اور مینوں یاد آیا کہ جنہ خوش قسمتاں نے مقدراں والیاں نے والدین دیاں خدمتاں کیتیاں والدین دا احترام کیتا ابو جی کر کے بلایا امی جی کر کے بلایا انہاں نوں اللہ پاک نے دنیا تے عزتاں عطا کیتیاں اور قیامت والے دن بھی اللہ عزتاں عطا فرمائے گا آ ویکھ لے پیارے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم سفر معراج تے گئے میرے آقا جنت دی سیر کر رہے نے سیر دے دوران میرے پیغمبر علیہ السلام نے قرآن دیاں آوازاں سنیاں جنت دے اندر کوئی خوش قسمت قرآن دی تلاوت پیا کردا اے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے کناں دے نال سنیاں
جنت دے اندر قرآن پڑھن والا قرآن پیا پڑھدا اے یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. پیارے پیغمبر علی سلام فرما دے نے جبریل اے کون خوش قسمت ہے، اے کون مقدراں والا ہے کہ جیڑا جنت دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں. حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے تہاڈا صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ. نوجوانوں توجہ کرنا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت کے حوالے نال والدین دی عصمت، والدین دا مقام بھی ذرا نوٹ کر کے جانا. حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ حضرت جبریل فرماندے نے سونیا اے تہاڈا صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ قرآن پاک مدینے دیاں گلیاں اندر پڑھ رہے نے، قرآن پاک مسجد نبوی دی اندر بیٹھ کے پڑھ رہے نے اور آوازاں جنت وچوں آ رہی ہیں. آقا علیہ السلام فرماندے نے جبریل اے تا مینو پتا چل گیا ہے کہ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ قرآن مدینے دیاں گلیاں اندر پڑھ رہے نے، مسجد نبوی اندر بیٹھ کے پڑھ رہے نے، آوازاں جنت چوں آ رہی نے. وجہ کیا ہے، سبب کیا ہے؟ حضرت جبریل علیہ السلام نے فرمایا حضرت حارثہ بن نعمان نو اے مقام اس واسطے ملیا ہے، عظمت اس واسطے ملی ہے، شان اس واسطے ملی ہے کہ حارثہ بن نعمان اپنے والدین دا تابع دار ہے، اپنے والدین دا اطاعت گزار ہے. اس واسطے قرآن پاک مسجد نبوی اندر بیٹھ کے پڑھتے نے، قرآن پاک مدینے دیاں گلیاں اندر پڑھتے نے اور آوازاں جنت چ آ رہی ہیں. نوجوانوں اگر کامیابی چاہتے جے، اگر جنت دا داخلہ چاہتے جے، دل کر دے کہ دنیا تے عزت ملے، وقار ملے، دنیا تے ٹور دی زندگی ملے، عزت دی زندگی ملے اور کل قیامت والے دن اللہ دے دربار نر پیش ہوئیے اوتھے بھی کامیابی دے سرٹیفکیٹ مل جان. اپنے والدین دا احترام کرو، اپنے والدین دی عزت کرو. آ دیکھنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جیڑا وعدہ اپنے والد دے نال کر کے گئے نے، جان لگیا کیا سی؟ کالا سلام علیک، کالا سلام علیک سأستغفر لك ربی انہ کان بی حفیظ. اس وعدے دیاں پاسداریاں کردے رہے اور اے دعا کردے رہے ربنا وتقبل دعا، ربنا اغفر لے والے والے دیا، ربنا اغفر لے والے والے دیا وللمؤمنین یوم یقوم الحساب. قیامت دن حضرت ابراہیم علیہ السلام دا والد آپ دی خدمت اندر آیا، کہن لگے بیٹا میرے لیے دعا کر دے، اللہ مینوں معاف کر دے وے، اللہ میری بخشش کر دے وے، اللہ میری مغفرت کر دے وے. تے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نہ رب دے حضور درخواستاں کر دے نے عرشاں والے آں دیکھ لے میرا باپ بھی، اللہ میرے باپ نوں معاف کر دے، اللہ میرے باپ نوں
معاف کر دے، اللہ میرے باپ دی مغفرت کر دے۔ خالق کائنات نے فرمایا میرے خلیل اللہ میں تا یہ بات دس چھڈی اے کائنات والیاں نو کہ مشرک نو میں جنت اندر جان، مشرک جنت اندر نہیں جا سکتا، چاہے نبی دا باپ ہوئے، نبی دا بیٹا ہوئے، نبی دا چچا ہوئے۔ اور پچھلا جمعہ میرے بیٹے حافظہ نیک الرحمان ربانی نے اس ممبر تے کھڑے ہو کے توحید دے حوالے نال پڑھایا، سنو، مشرک چاہے نبی دا باپ ہوئے، نبی دا بیٹا ہوئے، نبی دا چچا ہوئے، او رب دی جنت اندر جا۔ اللہ قیامت والے دن چاہے زانی نو معاف کر دے وے، شرابی نو معاف کر دے وے، راشی نو معاف کر دے وے، جتنے بڑے گناہ ہومن اللہ قیامت والے دن چاہے گا تو معاف کر دے وے گا۔ لیکن خالق کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا کہ مشرک پلیت ہے، مشرک ناپاک ہے، مشرک جیسا بھی ہوئے اور رب دی جنت اندر نہیں جا سکتا۔ تو میرے بھائیو، حضرت ابراہیم علیہ السلام نے رب دے سامنے ہاتھ اٹھائے، اللہ میرے باپ نو معاف کر دے، ربنا اغفر لیے ولی والدیا، ہائے ہائے، ربنا اغفر لیے ولی والدیا۔ خالق کائنات فرماون گے میرے خلیل اللہ اپنے باپ واسطے مغفرت دیاں دعاواں، بخشش دیاں دعاواں کر دیتیاں جے، اپنے وعدے نو پورا کر کے وکھا دیتا جے، لیکن اپنے پیراں وال تاں ویکھو، حضرت ابراہیم علیہ السلام اپنے پیراں وال تھکن دے۔ خالق کائنات حضرت ابراہیم علیہ السلام دے باپ دی شکل بچو دی بنا کے جہنم اندر داخل کر دیں گے۔ اللہ اکبر، تو قادے مان کرنا، در در دیاں ٹھوکراں کھانا، در در تے جانا، اور در در تے جا کے کدی لاہور والے نے مشکل کشا مننا، کدی بغداد والے نے مشکل کشا مننا، کدی اجمیر والے نے مشکل کشا مننا، اور کدی کوفے والے نے مشکل کشا مننا۔ ایک پاسے آنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، سن لو، جڑا لاہور والے نو، قصور والے نو، بہاول پور والے نو، بغداد والے نو، اجمیر والے نو، کوفے والے نو مشکل کشا مننے گا، حاجت روا تسلیم کرے گا، بگڑیاں بنانے والا تسلیم کرے گا، سن لو، اس دی دنیا بھی برباد ہو جائے گی، آخرت بھی برباد ہو جائے گی۔ مشرک پلیت ہے، مشرک ناپاک ہے، رب دی جنت پاک، مشرک ناپاک رب دی پاک جنت اندر جا نہیں سکتا۔ اپنا عقیدہ ٹھیک کرو، اپنے عقیدے دی درستگی کرو، ورنہ سن لو، اگر تہاڈا عقیدہ ٹھیک تو عید والا نہ بنیا، نہ تیری نماز قبول، نہ تیرا روزہ قبول، نہ تیری حج قبول، نہ تیرا عمرہ قبول، نہ تیری قربانی قبول، نہ تیری زکات ادا کرنی قبول، نہ تیرا صدقہ خیرات کرنا قبول۔ اگر رب دے دربار اندر اپنے انیک اعمال دی قبولیت جاننا، پھر تینو مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا تسلیم کرنا پوے گا، تے عرشاں والے خدا نو تسلیم کرنا پوے گا۔ اس تو بغیر تیری کامیابی نہیں ہو سکتی۔ آؤ میں تھوڑا جا اگے لے کے جاواں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے بڑا زور لگایا، اپنے باپ نو سمجھایا اور اپنی قوم نو بھی دعوت دیتی بڑے پیارے انداز نال، ہن اپنی پوری قوم نو
تے اپنے باپ نو دعوت دین لگے نے اللہ اللہ. آؤ ذرا اللہ دا قرآن سنو تے ایمان تازہ کر لو. آپ نے اپنے باپ نو تے اپنی قوم نو کیا اذ قال لابی ہے وقومہ ما تعبدون کہہ دیو اس کال ابھی ہے وقوم میں یہ ماتا بدون کالو نابود اسنام فن سلو لہا آ کے فی کالا حالی اسما ہائے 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 کالا حالی اسما نکم از تدور. قرآن سنن دا اپنے دل کے اندر شوق اور محبت پیدا کریا کر. اے توڑے تاڑے سنن تو اپنے آپ نو بچایا کر. قرآن نال پیار کریا کر. کالا حالی اسماؤں نکم از تدور او ینفاؤں نکم او یزرور کالو بل وجدنا آبانا کذالک یفعلون کالا فرائیتم ما کنتم تعبدون انتم و آباؤکم الاقدمون فإنهم عدو لی الا رب العالمین. آندن میرے ابو جی تے میری قوم مینوں ایک گل دا جواب دا ذرا دیو نا. اس کال لے ابھی ہے ما قوم ہی ما تعبدون اے میری قوم مینوں ایک گل دا دسو نا. جنہ دی تسی پوجا کردے دے جنہ کے سجدہ ریز ہوندے دے کالا حالی اسماؤنک اس تدعون او ینفاؤنکم او یزرون. مینوں یہ دسو تا سائے جدو انہاں نوں پکار دے دے کیا تہاڈیاں یہ پکاراں سن دے نے؟ کیا تہاڈے نفع دے مالک نے تہاڈے نقصان دے مالک نے؟ تے قوم نوں کوئی جواب نہ آیا تے کی آندے نے؟ کالو بل وجدنا آبانا کذالک یفعلون. کہن لگے ساڈے باپ دادے ساڈے باپ دادے جس طرح اج بھی لوگ آدھے نے کہ فلاں اسی رسم عمل اس واسطے کرتے رہے ہیں کر رہے ہیں کہ ساڈا باپ کرتا رہا ہے ساڈا دادا کرتا رہا ہے ساڈا پردادا کرتا رہا ہے. انہاں نوں کوئی جواب نہ آیا. آپ آدھے نا مینوں دسو کالا حالی اسماؤں نکم از تدعون کہہ دیو کالا حالی اسماؤں نکم دل کرد قرآن ہی پڑھتا جاوا کالا حالی اسماؤں نکم از تدعون او ینفاؤں نکم او یضرون. تے آندے نے کالو بل وجدنا آبانا کذالک یفعلون. خلیل اللہ ساڈے باپ دادے انہاں دی پوجا کردے رہے انہاں نوں انہاں نے مشکل کشا تے حاجت روا منیا. اسی انہاں دی پرانی رسم تے عمل کردے آ رہے ہیں. حضرت ابراہیم علیہ السلام ڈرے نہیں. ڈرنا کیندے کولو چاہیے بولو؟ انبیاء نے اپنے جسم چھلنی کروا کے اور دکھ مصیبتاں تکلیفاں برداشت کر کے بھی یہ بات کہی
نبیوں نے توحید ہم کو سکھلائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، وہ کہتے تھے لوگوں پڑھ لو، وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ سنو انشاءاللہ العزیز، جب تک علماء حق آدم جسم اندر جان ہے، منہ اندر زبان ہے، علماء ضمیر فروش دی میں بات نہیں کرتا، بکنے والے حکومت دے چند ٹکیاں تے اپنے آپ نو بیچن والے ان علماء دی میں بات نہیں کرتا۔ علماء حق کا جب تک زندہ نے، جب تک ساڈے جسم اندر جان ہے، منہ اندر زبان ہے، اور جسم دی اندر خون دا ایک قطرہ باقی ہے، کریا کریا بستی بستی نگر نگر شہر شہر جا کے اے پیغام دیواں گے اور دے رہے ہیں لا الہ، پڑھ لو شہادت دی انگلی کھڑی کر کے لا الہ لا الہ الا اللہ۔ تو میرے بھائیو، حضرت ابراہیم علیہ السلام ہن اپنی قوم نو اپنے مالک دا تعارف کران لگے نے، اپنے مالک دا تعارف کران لگے نے، آندے نے میری قوم تسی اپنے باپ دادے دی گل کر دے جے، آو میری گل سن لو کہ میرا رب کون ہے۔ الذی خلقنی فہو یہدین، میں وعدہ کیتا کہ اج میں قرآن ہی پورا گھنٹہ تہانوں سناؤں نا۔ الذی خلقنی فہو یہدین والذی ہو یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ الَّذِي خَلَقَنِي فَهُوَ يَهْدِينِ وَالَّذِي هُوَ يُطْعِمُنِي وَيَسْقِينِ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ والذی یمیتونی ثم یحیین والذی اطمعؤ ان یغفر لی خطیئتی یوم الدین رب ہب لی حکما والحقنی بالصالحین واجعل لی لسان صدق فی الآخرین وَاجْعَل لِّي لِسَانَ صِدْقٍ فِي الْآخِرِينَ وَاجْعَلْنِي مِن وَرَثَةِ جَنَّةِ النَّعِيمِ وَاغْفِرْ لِأَبِي إِنَّهُ كَانَ مِنَ الظَّالِمِينَ وَلَا تُخْزِنِي يَوْمَ يُبْعَثُونَ۔ آندے نے او میری قوم، میری گل سن لو، میرا رب کون ہے؟ الذی خلقنی فہو یہدین، میری قوم جن نے مینو پیدا کیتا ہے، مینو تو انو کنے پیدا کیتا ہے؟ بولو کنے پیدا کیتا ہے؟ اللہ نے۔ آپ فرماؤں دے نے الذی، اے ترجمہ دو تین ایتاں دا تے بات ختم، الذی خلقنی فہو یہدین،
جن نے مینوں پیدا کیتا ہے اور جیڑا میری رہبری پیا کردا ہے مینوں سیدھا راہ وکھا رہا ہے میں تو اونوں رب منیا ہے تے اوندیاں صفتاں کی نے والذی او وایو تے ایمونی و یسین آندن میرا اللہ مینوں کھلاندا وی ہے تے مینوں بولو تانوں مینوں رزق کون دیندا ہے اچھی بولو ان کی صفت کی ہے اے خالق کل اے مالک جس رب دی حضرت خلیل اللہ دعوت دے رہے نے اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب میم برسا اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی کرا نہ سکا کھڑیاں والے ہو ارتا گرت آن والے ہو نبی دیو پروانے ہو دیوانے ہو یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں پر حکم تو تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لگا نہ سکا اللہ تو جس نو ڈبونے تے آئے پھر کس کی ہے طاقت پار کریں مجبور رہا محبوب تیرا کشتی پہ پسر کو بٹھا نہ سکا اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان تو رحمان ہے تو سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا حضرت ابراہیم علیہ السلام آندے نے میری قوم میرا رب کون ہے میں تا تانوں پوچھیا کہ جندی پوجا جنہ دی تسی کر دے جے کالا حال یسمعونکم اذ تدعون او ینفعونکم او یضرون میری قوم تانوں میری سمجھ نہیں آئی تے آؤ میں اپنے رب دا تعارف کراواں اللہ اللہ الذی خلقنی فہو یہدین والذی هو یطعمنی ویسقین وإذا مرضت فہو یشفین والذی یمیتونی ثم یحیین فرماندے نے میرا او اللہ جیڑا مینوں کھلاندا ہے تے مینوں پلاندا ہے اور میں اونوں رب منیا کہ جیڑا مینوں بیمار کردا ہے اور پھر مینوں شفا عطا کردا ہے اور میں اونوں رب منیا کہ او مینوں ایک دفعہ موت دے گا اور پھر قیامت والے دن اپنے دربار اندر کھڑا کرے گا والذی یمیتونی ثم یحیین تے اگلی گل سنو تے بات ختم کراں والذی اطمعو ان یغفر لی خطیئتی
والذی اطمعاؤ این یغفر لی خطیئتی یوم الدین. اندنے میں اس مالک تے اپنی امیداں اور اپنے تمے رکھے نے کہ جیڑا قیامت والے دن ابراہیم علیہ السلام دیاں کمیاں کوتاہیاں معاف کرے گا، حالانکہ نبی دا گناہ کوئی نہیں. دعا کرو اللہ پاک قیامت والے دن میریاں تہاڑیاں بھی کمیاں کوتاہیاں معاف کرے، اور اللہ پاک میری حاضری اور تہاڈی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے، ذریعہ نجات بنائے. سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین.